اچھی آواز دے نال درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ اللہ تعالیٰ دی بے حد حمد و ثنا، صفت و ثنا، تعریف تو بعد لا تعداد لا محدود درود نبی آخر زمان صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تو بعد اللہ جل جلالہ امن والہ برہانہ دی بارگاہ اقدس کے اندر دعا ہے کہ خالق کائنات تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے۔ جنہاں مہربانہ نے سونی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سونی مجلس سجائیے، جس طریقے نال جھنڈیاں دا انتظام کیتے نے، اللہ سونے نبی دا عشق اللہ جھنڈا دل وچ لاون دی بھی توفیق عطا فرماوے۔ میں انشاءاللہ قبلہ حضرت خطیب صاحب برہان جیویان نے ان دا خطاب شروع کروینے ہیں، تقریباً میرے خیالہ دے آگے ہو سن چند گزارشات تواڈی خدمت کے اندر پیش کرنی ہیں۔ او گزارشات ہن قرآن دا بھی سونا فیصلہ ہے اور نبی کریم علیہ السلام دا بھی سونا فرمانی عالی شان ہے کہ اللہ کریم کسے بندے دے حسب دے نسب دے خاندان دے قبیلہ نہیں دیتا۔ اللہ کریم کہیں دی بناوٹ و سجاوٹ نہیں دیتا۔ خالق کریم کو کہیں دے دنیاوی مرتبے نال، اون دے مقام نال، اون دے کاروبار نال کوئی غرض و غایت نہیں، بلکہ خالق کریم بندے دا دل دے دے کہ انسان دی محبت محمد کریم نال کتنی ہے فرمایا۔ تساں جتنے چند مخصوص شخص مہربان مسلمان محبت والے جامعہ مسجد اندر موجود ہو، میرا ایمان دے وجدان اس گل دے شاہد ہے کہ جیندہ جتنا خلوص زیادہ ہو سکتے کہ آج دی رات کو زیارت نصیب ہو ونجے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ تمام دوست محبت نال تشریف رکھو۔ حضرت قبلہ مفتی صاحب تشریف لائیں انشاءاللہ تعالی۔ آپ دا ولولہ انگیز خطاب کی تمام دوست محبت نال تشریف رکھو۔ اللہ تمام دے خلوص کو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرماوے۔ تمام دوست محبت نال تشریف رکھو۔ میں تواڈی خدمت وچ عرض پہ کردم کہ جیندہ جتنی محبت اور خلوص اور ادب دے نال حضور دی محفل جڑا بندہ باسی، میرا ایمان دے یقین ہے خدا دی قسم ہے شاید او کو اج رات میرے کریم آقا دی زیارت نصیب ہو گئی۔ خواجہ فرید رحمت اللہ تعالی علیہ کوٹ مٹھن دا گھوٹ ایک سال میلاد شریف دے انتظام و اہتمام دا کوئی زیادہ خرچے دا انتظام نہ تھیا۔ آپ نے دانے بھون کے انہاں کو گڑ لا کے دے حضور دا میلاد پڑھا کے دے دانے ونڈ چھوڑے تے سم پہ رات تک کوئی ویلاہی دے ایک بارو مرید آیا، انہاں کے دروازہ کھٹکایا، وہاں کے سونے پیر آپ دا ستا پہ
تے ساکو تے حکم دیتا ہی کہ سونے نبی دا جیڑا بندہ میلاد کرے حضور ان دے گھر تشریف لائے آندن فرمایا تے میں دا سارا کچھ فرمایا حضور دے میلاد دے اتے خرچ کر چھوڑے مگر حضور دا نہیں آئے. اللہ اکبر. خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ نے فرمایا مریدہ میں کو لے چل اپنے گھر. جس وقت گھر گئے آپ نے فرمایا مریدہ میں کو چند منٹ واسطے ہے کمرہ خالی کر دے. گوشہ نشین ہو ونڈے جدو گوشہ نشین ہوئے دے مراقبے دے عالم میں چوئے تے حضور دی بارگاہ چ حضور دی کچہری چ حاضری لگی. خواجہ فرید نے فرمایا محمد کریمہ کیا ساکو تسا میڑھیاں واسطے رکھے فرمایا سونیاں کیا ساکو میڑھیاں واسطے رکھے بے. اللہ اکبر. تھوڑی دیری گزری آئی دے اوہ مرید بھجدہ ہویا آئے دروازے دے کھٹکائے سیا کہ پیر سائیں بارو کوئی 5 بندے آئیں نقاب پوشن فرمایا آؤ باہر تشریف لے آؤ فرمایا. اس وقت خواجہ صاحبین تے بارو دے دن تے 5 بندے نقاب پوش کھڑیں تے پہلی نظر جنہ حضور دے چہرے دے گئیے وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی. میری طبیعت بہو نساد آئی یہ لئے میں 2 انجیکشن لوہا کے پھکا گولیاں لکھا کی ترکھنا. اللہ تعالیٰ حاضری قبول منظور فرماوے. قبلہ مفتی صاحب اور اندہ خطاب شروع کرویں دیں. ایمان نال دے یقین نال این مجلس دے وچ مؤدب طریقے نال باونے ادب دا او طریقہ ادا کرنے. میں قبلہ مفتی صاحب دی خدمت جی بارگاہ جگ گال اپیل کی تھی وجہ شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ یہ کو 650 دفعہ سیر دیا اکھی نال حضور دی زیارت نصیب تھائی. زیارت سلسلہ شروع آئی اچانک منقطع انقطع ہو گیا رک گیا. شیخ محقق صاحب رو پہ فرمایا سونیاں یہ روزانہ زیارت فرمیں دیا وے کرم کریں دیا وے تے میں گناہگار دے فرمایا عشق اللہ او تلاب او عشق اللہ چشمے جاری ہو جاندیاں فرمایا تے حضور کیوں ناراض تھی کہ بے آقا رونی گزر گئی. عاشقان دی جدو لاؤ لگی ہوئے نا اللہ اکبر. با یزید بستامی فرمان دیں جس وقت میں نماز اجبانا دے السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ وبرکاتہ کہنا اگر حضور دے روزے تو میرے سلام دا جواب آوے دا میں نماز اگر شروع کرے نا اگر سلام دا جواب نہ آوے دا میں نماز اتنی ختم کر لینا اور نماز ہی نہیں جری حضور دے روزے تو سلام دا جواب نہ آوے فرمایا. شیخ محقق صاحب رو پہ فرمایا سونیاں مہربانی کروا کیڑی غلطی تھی گئی ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم تشریف لائے. فرمایا شیخ صاحب تساں کل اسے دی نماز دے ٹائم وضو کریں دے پیاوے وضو دے دوران فرمایا انگلی دا خلال کرنا سونے نبی دی سنت ہے تساں ایک خلال بھول گیا وے اساں محمد تاں کر کے اپنا رخ پھیر گدائی فرمایا. لہذا ادب الامر فوق الادب. حضور دی کہیں محفل وچ بہو جتھیں بہو ادب کو ملحوظ خاطر رکھو. ادب جڑا ہے او طریقہ ہے کہ مکہ دا ابو جہل سردار ہو کے سونے رنگ دا تھی کے دے بال بھی دوزخ دا بال بڑے دے حبشے دا کالا بلال ہو کے سیاہ ہو کے وہ جنت دا حقدار بڑے ایو ادب آوے فرمایا. اللہ تعالیٰ ساکو ادب کرن علماء دا ادب کرن دی توفیق عطا فرماوے وڈیاں دا ادب کرن دی توفیق عطا فرماوے والدین دا رشتہ داران دا اللہ کریم ساکو ادب کرن دی توفیق عطا فرماوے. قبلہ مفتی صاحب دا خطاب میرے خیالہ دے شروع کروں اگر